کسوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی اشاعت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ وقال اللہ تبارک وتعالی فی شأن حبیبہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ہو لاکھوں درود اس آقا پر، ہوں کروڑوں درود اس آقا پر، بت لاکھوں جس نے توڑ دیے، دنیا کو دیا پیغام امن، طوفانوں کے مکھ موڑ دیے۔ کیا حسن ہے ان کی صورت میں اور کیا لطف ہے ان کی سیرت میں، جس دن سے چھڑا ہے ذکر نبی، جس دن سے چھڑا ہے ذکر نبی، سب ذکر جہاں کے چھوڑ دیے۔ یار زیا کوئی اور چیز چل دی تو ٹھیک ہے، نہیں تو سپیکر چلن دے بس۔ ہمہ قسم دی حمد و ثنا اللہ مالک الملک ذوالجلال والاکرام دی ذات واسطے خاص ہے، جڑا اللہ پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، حاجت روا، مشکل کشا، گنج بخش، رنج بخش، غوث اعظم، لجپال، دستگیر، غریب نواز، علی کل شیء قدیر، فعال لما یرید، فعال لما یشاء ہے۔ ازل تو تنہا ہے، ابد تک تنہا رہے گا، تو
تمام قسم دیاں تعریفات اس اکیلے اللہ احکم الحاکمین دی ذات والا صفات تے. درود و سلام امام النبیین خاتم النبیین امام اعظم قائد اعظم رہبر اعظم محسن اعظم نبی اعظم اعلی حضرت پیغمبر رحمت رسول برحق جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و مقدسہ مطہرہ معظمت اللہ رب العزت عرب ہا عرب مرتبہ درود و سلام اور اپنی رحمت دی برکھا اور برسات نو نازل فرمائے. حضرات، ماہ ذی الحج رواں دواں ہے. آج ذی الحج دی 12 تاریخ ہے. اللہ نے جس دن تو زمین اور آسمان دا نظام بنایا اسی دن تو مہینیاں دی تعداد 12 مقرر کی تھی. 12 مہینے ہوندے نے سال دے، اور ان 12 مہینے دے اندروں 4 مہینے اللہ نے حرمت والے بنائے. قرآن کریم دی زبان دے اندر ان عدت الشہور عند اللہ 12 شہرا، اللہ نے مہینیاں دی تعداد نو 12 مقرر کیتا ہے. یوم خلق السماوات والارض منها 4 حرم، جس دن تو اللہ نے زمین اور آسمان نو بنایا ہے اللہ نے مہینیاں دی تعداد نو 12 مقرر کیتا ہے، اور انہاں دے اندروں 4 حرمت والے مہینے. اللہ رب العزت نے وہ 4 مہینے دی جڑی تعداد ہے 3 مہینے اکٹھے لگاتار مسلسل آندے نے. پچھلا مہینہ ذی-قعدہ ہے، پھر اے مہینہ ذی الحج، پھر اس تو اگلا مہینہ محرم الحرام ہے، اور ایک مہینہ آخر تے جا کے جنوں اسی رجب کہنے ہیں. یہ 4 مہینے اللہ تبارک و تعالی نے حرمت والے مہینے بنائے. انہاں دے اندر لڑائی کرنا، جھگڑا کرنا وہ اللہ رب العزت نے حرام کر دیتا ہے، منع کر دیتا ہے. لڑائی کرنا مومن مسلمان دے نال تے عام دناں چ بھی منع، لیکن انہاں 4 مہینیاں دے اندر اللہ تبارک و تعالی نے خاص الخاص اس چیز تو منع فرمایا. ماہ ذی الحج دے اندر جس مہینے نو اسی گزار رہے ہیں، جڑا وقت ساڈے کولوں جا رہا ہے، یہ مہینہ بڑی عظمت والا ہے. علی الاطلاق کے 4 مہینے ہی بڑی حرمت اور مقام اور شان والے نے، لیکن اس مہینے دا مقام بہت خاص ہے، اور اس کے اندر پیش آنے والے واقعات اسلامی تاریخ دے وہ بھی بہت اہم نے. اس مہینے دی عظمت اور مقام دا بنیادی سبب یہ ہے اے دے ابتدائی 10 دن جڑے نے نا، ابتدائی پہلے 10 دن، پہلے 10 دنوں دے بارے علامہ ابن کثیر تفسیر ابن کثیر دے اندر لکھتے ہیں کہ اے پہلے 10 دن بہت افضل اور عظمت والے ہیں. اور شیخ جیلان پیر عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ نے اپنی کتاب دے اندر لکھے ہے کہ ماہ ذی الحج دے ابتدائی 10 دن عشرہ ذی الحجہ اے عظمت دے اعتبار نال، مقام دے اعتبار نال رمضان دے دنہ تو بھی افضل. رمضان دی جڑی عبادت دا تعلق ہے اور رات دی عبادت، کیونکہ دن نو اسی روزہ رکھ دیں لیکن رات دے وقت
انسان تہجد پڑھتا ہے، تراوی پڑھتا ہے، قیام اللیل کرتا ہے، اور آخری عشرے دے اندر جڑیاں 5 تک راتاں نے انہاں دے اندر پھر مسلسل عبادت کرتا ہے، اور انہاں دے اندر قرآن دا نزول ہویا ہے، اور انہاں دے اندر ہی پھر لیلۃ القدر ہے، قدر والی رات۔ تے پیر صاحب فرماندے نے کہ رمضان دیاں راتاں افضل نے تے اے 10 دن رمضان دے دناں نالوں بھی افضل۔ ہن دی وجہ کیا ہے؟ سبب کی ہے کہ اللہ نے انہاں دناں نوں اتنی عظمت کیوں عطا کیتی ہے؟ پہلا سبب کہ اللہ رب العزت نے انہاں دناں دے اندر حج جیسا فریضہ رکھے۔ حج جیسا عمل جڑا اسلام دا ایک اہم ترین رکن ہے، وہ انہاں دناں دے اندر ادا ہوندا ہے۔ اور دوسرا فریضہ اور دوسرا ایک اہم ترین عمل وہ قربانی دا عمل ہے، وہ بھی انہاں 10 دناں دے اندر ہوندا ہے۔ 10ویں دن قربانی دا عمل ہوندا ہے۔ قرآن مجید نازل ہویا ہے رمضان دے اندر، وہ ایک عظمت ہے، لیکن انہاں 10 دناں دے اندر 2 بڑے بڑے اعمال اللہ تبارک و تعالی نے امت واسطے جمع کر دیتے ہیں۔ اے فضیلت دی بنیاد۔ اگلی بات پھر اسی یہ دیکھنے ماہ ذی الحج دے اندر ایسے اسلامی تاریخ دے جو اہم ترین واقعات نے، انہاں واقعات دے وچوں 18 ذی الحج نو اہم ترین ایک واقعہ سید عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ و ارضا آپ دی شہادت کا واقعہ ہے۔ سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ و ارضا دی شہادت 18 ذی الحج نو ہوئی۔ سارے میری طرف دیکھو، تو ان قسم لگی جدر نہ دیکھو۔ سیدنا عثمان ابن عفان دی شہادت 18 ذی الحج نو ہوئی، اور اس مہینے دی 27 تاریخ نو سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ تے ایک مجوسی ملعون جدا نام ابو لولو فیروز مجوسی ہے، اس بدبخت نے مسجد نبوی شریف دے ممبر دے پیچھے چھپ کے 27 ذی الحج نو سیدنا عمر ابن خطاب فجر دی نماز مصلی رسول تے پڑھا رہے نے، تے جدو آپ نے ہاتھ بننے نے تے نماز پڑھا رہے نے، نماز دی حالت اندر انہیں ممبر دے اندروں نکل کے تے سیدنا عمر ابن خطاب دے پیٹ دے اندر خنجر مارے، اور اس خنجر مارنے دے نتیجے دے اندر، اس حملے دے نتیجے دے اندر یکم محرم الحرام نو سیدنا عمر ابن خطاب دی شہادت دا سانحہ رونما ہویا، اور سیدنا عمر ابن خطاب اس دنیا تو رخصت ہو گئے۔ لیکن اے جڑا سانحہ سیدنا عثمان ابن عفان دی شہادت دا سانحہ ہے، آج اسی کوشش کرانگے کہ اللہ تبارک و تعالی سانو توفیق دے، اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اینا صحابہ کرام دے سیدنا عثمان ابن عفان دے فضائل، اینا دی سیرت، اینا دا مقام، اینا دی عظمت، اینا دی عدالت، اینا دی سخاوت او دا ذکر کریے۔ اللہ تبارک و تعالی دی تقسیمیں حضرات نبی صلی اللہ علیہ وسلم دے دوہرے داماد سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ قرآن، اللہ دا قرآن ارشاد کر رہا، توجہ ذرا، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ فرماتے ہیں لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ، اے قرآن دا مقام 26واں پارہ سورۃ الفتح، اللہ پاک نے امام کائنات تے کدوں نازل کیتا ہے؟ امام کائنات علیہ السلام فرماندے نے، میرے پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ نوں دسے ہے، اے میرے صحابہ، مکے تو جدوں ہجرت کر کے مدینے آئے سن تے جان دیو نا جس جگہ دے نال، جس آدمی دے نال، جس بندے دے نال
جس چیز دے نال انسان دا پیار زیادہ ہوئے خواباں خیالاں دے اندر وہی چیز دا ذکر انسان دے دماغ دے اندر چلتا رہندا ہے. تے پاک پیغمبر علیہ السلام جدو مکے تو نکالے جا رہے سن, مکے تو ہجرت کر رہے سن, آقا علیہ السلام نے الوداعی نظراں بیت اللہ وال پائیاں تے آقا فرماندے نے بیت اللہ تینوں چھوڑنے نو دل نہیں چاہندا, تینوں چھڈن نو دل نہیں کردا, پر کی کریے تیرے رہن والے مینوں ایتھے رہن نہیں دیندے. کائنات دے پیغمبر نے مکہ چھوڑیا تے مدینے چلے گئے نے. 2 سال دا عرصہ بیت گیا, رحمت کائنات علیہ السلام نے پیچھا مڑ کے قدم نہیں پایا, بیت اللہ دی سرزمین نو نہیں آئے. آقا کائنات فرماندے نے میرے صحابہ مینوں خواب آئیے, مینوں خواب آئیے, میں خواب اندر دیکھے ہیں میرے نال 1400 صحابہ دی جماعت ہے تے ایسی بیت اللہ دا عمرہ کر رہے ہیں. اے بنیاد ہے. اب دیکھو ذرا قرآن کریم دا جڑا میں مقام پڑھے ہے, اس مقام دی طرف اسی آ رہے ہیں. کائنات دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے سونےو اپنے صحابہ نو اپنی خواب بیان کیتی ہے, اور جان دے ہونا مومنوں مسلمانوں, جان دے ہونا کہ نبی دی خواب بھی وہی ہوندی ہے, نبی دی خواب بھی وہی دا درجہ رکھ دیئے. پیغمبر علیہ السلام دے بابا سیدنا ابراہیم علیہ السلام نو خواب آئیے, خواب دے اندر کی دیکھے ہیں انی اذبحک فانظر ماذا ترام. اے میرے بچے اسماعیل میں نو خواب آئیے کہ میں خواب دے اندر تیری گردن تے چھری چلا رہے ہیں, دس تیری کی رائے اس دے بارے. تے سیدنا اسماعیل علیہ السلام فرماندے نے اے ابا ابراہیم تونوں جو خواب آئیے تسی سچی کر دکھاؤ, اس اللہ دے وعدے نو پورا کر دکھاؤ. جیڑا اللہ نے تانوں حکم دیتا ہے اس حکم نو پورا کر دیو. ستجدونی انشاء اللہ من الصابرین. اے میرے ابا ابراہیم اللہ نے جو تنوں اشارہ کیتا ہے اس اشارے تے عمل کر دیو. اللہ نے تنوں خواب دے اندر وحی کیتی ہے, اس وحی دے مطابق عمل کر کے میری گردن تے چھری چلا دیو. تے تسی میں نو نہیں دیکھو گے, میں اف تک بھی نہیں کرانگا, میں صبر کر کے دکھاواں گا. بات ثابت ہوئی جناب ابراہیم دا خواب وہی ہے, جناب رسول کریم دا خواب وہی ہے. لوگو نبیاں دا خواب وہی ہویا کردہ ہے. آقا فرماندے نے میرے صحابہ میں نو وہی ہوئی ہے, میں نو خواب دے اندر دکھایا گیا ہے. میرے نال 1400 لوگ نے اور میں اپنے 1400 صحابہ کرام دے نال مل کے بیت اللہ دا طواف کر رہے ہیں. امام کائنات علیہ السلام دے صحابہ نے پیغمبر کائنات نو فرمایا میرے ایک رسول گرامی اے اللہ دے پیغمبر تسی تیاری کرو, ایسی بیت اللہ دا طواف کرنے واسطے جاواں گے, بیت اللہ دا سی عمرہ کرنے واسطے جاواں گے. یار توجہ ساری ہٹ جاندی نا, خاموش بالکل خاموش ہو جو, آواز آندی آواز آندے کوئی مسئلہ نہیں, گل سنو پوری توجہ ہٹ جاندی. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کائنات دے پیغمبر نے فرمایا میرے صحابہ میں نو خواب آئیے. آقا دے صحابہ نے فرمایا سونیا تسی تیاری کرو, تونوں جو اللہ دا حکم ہوئے. اے دیکھنا منظر دیکھنا, ادھر منظر کیے بابا جی ابراہیم کہندے نے بیٹا میں نو خواب آئیے, خواب دے اندر میں تیری گردن تے چھری چلا رہے ہیں ماں. بیٹا کہنے لگا ابا جی تسی چھری چلا دیو, میں نو صبر کرنے والا پاؤ گے. ادھر منظر کیے پیغمبر دی اولاد پہ کوئی نہیں, میرے پیغمبر دا بیٹا تے کوئی نہیں. اے ہی او تانا سی, اے ہی او مینا سی, اے ہی او تانا مار دے سن مکے دے مشرک. اے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے بیٹے دنیا تو رخصت ہو گئے نے, بیٹے فوت ہو گئے نے, اے نامراد ہو جائے گا معاذ اللہ. دنیا تو بیٹے اٹھ جان تے بندے دا نام ختم ہو جاندہ ہے. بیٹے نہ رہن بندے دی اولاد نہ ہوئے تے بندے دا نام زندہ نہیں رہندا. تے میرے رب دا فیصلہ سی, ایک طرف کافران دی پلیننگ, ایک طرف کافران دا مشورہ, دوسری طرف میرے رب دا فیصلہ ہے.
आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर इन्न शानियका हुवल अबतर। ऐ सोनिया तुसी अपनी दावत नू जारी रखो, काफिरां नू प्लैनिंग करन दिओ, काफिरां नू मनसूबे बनान दिओ। अल्लाह ने हुक्म दे दिता है, ऐसी तोनू खैर अता फरमाइए, बड़ी बरकत अता फरमाइए। कायनात दे पैगंबर ने फरमाया अव्वलु मन युशक्का अनहुल कबर, कयामत दा दिन होएगा लोगो मैं पहला अल्लाह दा बंदा होवांगा जिदी कबर फटेगी और मैं बाहर निकलांगा। कबर फटने दे बाद मैं पहला बंदा वां जिन्हों कबर दे अंदरों निकाल लिया जाएगा। और पाक पैगंबर फरमाते ने व अना सय्यदु वुल्द आदम, मैं पूरी कायनात दा, पूरी औलादे आदम दा सरदार हां। व अना व बियदी लिवाउल हम्दी, आका फरमाते ने कयामत वाले दिन अल्लाह सब तो ज्यादा हमद करने दा, सब तो ज्यादा इबादत करने दा, सब तो ज्यादा तस्बीह पढ़ने दा, सब तो ज्यादा तहमीद करने दा झंडा अगर किसी बंदे दे हाथ च देगा तो मैं मुहम्मद करीम होवांगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका फरमाते ने मैनू अल्लाह ने फजीलत अता की है कि कयामत वाले दिन अल्लाह अजमत वाला झंडा, हमद वाला झंडा अगर किसी बंदे दे हाथ च देगा तो मैं मुहम्मद करीम होवांगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। एक काफिरां दा मनसूबा है, इहदी औलाद नहीं, इहदे बेटे नहीं, बेटियां ही ने, ये दुनिया तो जाएगा ते इहदी दुनिया तो रुखसती दे नाल दुनिया तो चले जाने दे बाद इहदा नाम खत्म हो जाएगा। ये मेरे रब दा फैसला सी सोनिया, तुसी दुनिया तो रुखसत हो गए हो, औलाद नहीं, औलाद बेटे नहीं मौजूद, लेकिन मेरे रब ने पैगंबर दी दावत दे नतीजे दे अंदर कयामत तक मेरे पैगंबर दा नाम जिंदा रखा है। आज पैगंबर दा नाम जिंदा है कि नहीं? कयामत तक कोई दुनिया दा काफिर और मुशरिक मिलके अपनी कुव्वत और इस्तेदाद नू इकट्ठे कर लैन, असबाब वसाइल जमा कर लैन, पूरी दुनिया दा कुफर मिलके साजिश कर ले, पैगंबर दा नाम मिटा सकते नहीं मिटा सकते। ये मेरे रब दा फैसला है। और आइए उस कुरान करीम दे मुकाम दी तरफ जेड़ा शुरू च मैं पढ़े है। इमाम कायनात अलैहिस्सलाम फरमाते ने मेरे सहाबा ख्वाब देखी है कि मैं बैतुल्लाह दा तवाफ कर रहे हैं, असी उमरा करने वास्ते जाना है। इमाम कायनात दे सहाबा फरमाते ने हाँ सोने तुसी तैयारी करो, असी उमरा करने वास्ते जावांगे, असी तुहाडे नाल उमरा करने वास्ते जावांगे। उधर मैं जिक्र किया कि बाबा जी इब्राहिम नू बेटे इस्माइल ने क्या अब्बा जी तुसी छुरी चला दियो, मैं सबर करके दिखावांगा। इधर पैगंबर दे सहाबा कह रहे ने सोनियो तुसी तैयारी करो, असी तुहाडे नाल उमरा करने वास्ते जावांगे। ओ जान दे दुश्मन, माल दे दुश्मन, दीन दे दुश्मन, आप दी दावत दे दुश्मन, लेकिन सहाबा कहंदे ने की कहंदे ने नहनुल लजीना बायऊ मुहम्मदा अलल जिहाद मा बकीना अबदा, असी मुहम्मद करीम दी बैत ही इस वास्ते कीती है, सुबह भी नाल चलांगे, शाम भी नाल चलांगे, दिन भी नाल चलांगे, रात भी नाल चलांगे, कटना गवारा है, पैगंबर दे कदम तो पीछे कदम हटाना गवारा नहीं गवारा, पैगंबर दे नाल मिलकर चलांगे। ओ पैगंबर दे सहाबा इमाम कायनात अलैहिस्सलातु वस्सलाम ने 1400 सहाबा नू नाल ले आए। आका बैतुल्लाह दे करीब पहुंचे ने, मक्का मुकरमा दे करीब। इस मुकाम का नाम हुदैबिया है। सुलह हुदैबिया एक बहुत बड़ा वाक़या। हुदैबिया के मुकाम ते मेरे पैगंबर पहुंचे ने। आका अलैहिस्सलातु वस्सलाम नू मक्के दे मुशरिकां ने, मक्के दे काफिरां ने, ना कुरैश ने आके रोक दिता, तुसी इस तो अगे नहीं जा सकते, बैतुल्लाह दा तवाफ नहीं कर सकते। ते इन्हां नाल मुज़ाकरात करने वास्ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने सैयदुना उस्मान इब्न अफ़्फ़ान रज़ी अल्लाह तआला अन्हु अपने दामाद उस्मान नू भेजिया, जाओ उस्मान जाके इन्हां नाल मुआहदा करके आओ, इन्हां नाल सुलह सफाई करके आओ, इन्हां नाल बातचीत करके आओ। असी लड़न नहीं आए, जिहाद नहीं करन आए, असी तो उमरा करने आए हैं। साड़ियाँ तलवारां भी साड़ियाँ नियामां दे विच ने, साढ़े कोल बहुत ज़्यादा असला भी कोई नहीं, मालो मता भी कोई नहीं, असी तो उमरा करना आए हैं।
عمرہ کر کے واپس چلے جائیں گے۔ سیدنا عثمان نے جا کے اے لوگاں نوں دسیا، مکے دے مشرکاں نوں، قریش مکہ نوں دسیا، اسی لڑن واسطے نہیں آئے، اسی تو صرف مکہ دا طواف کرنے واسطے آئے ہیں، اسی تو صرف عمرہ کرنے واسطے آئے ہیں۔ انہاں مکے دے مشرکاں نے کیا عثمان تینوں اجازت ہے تسی جا کے بیت اللہ دا طواف کر لو، ایسا تیرے پیغمبر محمد نو مکے نہیں آن دینا۔ اور دیکھو سیدنا عثمان دا حوصلہ، سیدنا عثمان دی پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال محبت کیسی ہے۔ ادھروں میرے پیغمبر دے صحابہ کہہ رہے ہیں سونیاں عثمان بڑی قسمت والا ہے، عثمان بیت اللہ چلا گیا ہے، عثمان مکے پہنچ گیا ہے، عثمان طواف کر لے گا، عثمان جا کے بیت اللہ دیاں زیارتاں کرے گا، عثمان جا کے عمرہ کر لے گا۔ میرے آقا فرماتے نے میرے صحابہ عثمان تے مینوں اینا مان ہے، عثمان کدی بھی میرے بغیر عمرہ نہیں کر سکتا، عثمان میرے بغیر طواف نہیں کر سکتا، عمرہ نہیں کر سکتا۔ اور سنو پیغمبر کائنات علیہ السلام نو خبر دے دیتی گئی، افواہ اڑا دیتی گئی، سیدنا عثمان ابن عفان نو شہید کر دیتا گیا ہے، اور یہ افواہ میرے پیغمبر علیہ السلام تک پہنچی۔ آقا کائنات نے میرے صحابہ اپنے صحابہ نو بلایا، آقا فرماتے نے میرے صحابہ عثمان نو شہید کر دیتا گیا ہے، آؤ اور میرے ہاتھ تے بیعت کرو، اسی جدوں تک عثمان دے خون دا بدلہ نہیں لائیں گے واپس نہیں جاواں گے۔ عثمان تیریاں تے پہلے ہی بڑیاں عظمتاں نے، عثمان تیرے تے پہلے ہی بڑے مقام نے، عثمان تیری تے پہلے ہی بڑی شان ہے، لیکن آج تے لگدا ہے اللہ نے عثمان دا مقام اور بلند کر دیتا ہے، عثمان دی عظمت اور بلند کر دیتی ہے، عثمان دا مقام اور بلند کر دیتا ہے۔ آقا فرماتے نے میرے صحابہ بیعت کرو۔ ایک عثمان بیت اللہ دا طواف کرنے گئے ہیں، لوگاں نے خبر پھیلا دیتی ہے کہ عثمان شہید ہو گئے نے۔ آقا فرماتے نے میرے ہاتھ تے بیعت کرو، ایسی عثمان دے خون دا بدلہ لے بغیر واپس نہیں جاواں گے۔ اور سننا ذرا توجہ نال سنو، آقا دے صحابہ نے ابو بکر بیعت کر رہے نے، عمر بیعت کر رہے نے، واری عثمان دی آئیے، آقا علیہ السلام نے اپنے ایک ہاتھ تے بیعت لے رہے نے، اے ہاتھ اے کی دا ہاتھ ہے، ابو بکر دا ہاتھ ہے، عمر دا ہاتھ ہے، عثمان موجود کوئی نہیں۔ آقا فرماندے نے اے میرا دوسرا ہاتھ عثمان والو بیعت اے عثمان دا ہاتھ ہے، اے ابو بکر دا ہاتھ ابو بکر نے بیعت کی تھی، عمر نے بیعت کی تھی، عثمان موجود کوئی نہیں۔ آقا فرماندے نے مینوں عثمان تے اتنا مان ہے، اے میرا ہاتھ عثمان دا ہاتھ ہے اور سیدنا علی دا ہاتھ ہے۔ 1400 صحابہ نے بیعت کی تھی کس بات تے؟ اسی کٹ جائیں گے، مر جائیں گے، جہاد کریں گے، لڑائی کریں گے، جدوں تک عثمان دے خون دا بدلہ نہیں لائیں گے واپس نہیں جاؤں گے۔ عثمان میں تیری عصمت تے قربان، پیغمبر کائنات بیعت لے رہے نے اور عثمان تیرے تے 1400 صحابہ مرنے واسطے تیار، رضوان اللہ تعالی علیہ مجمعین۔ اے عثمان دی عصمت، اور جدو بیعت لئی کائنات دے رب نے قرآن نازل کر دیتا، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ فرماتے ہیں لقد رضی اللہ، اے وہ مقام ہے جڑا میں پڑھ کے آیا سا، اللہ کہتے ہیں لقد رضی اللہ عن المؤمنین، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واثابہم فتحا قریبا۔ آقا علیہ السلام نو اللہ نے میرے رب نے حکم دے دیتا سونیا جنہ تیرے ہاتھ دے تھلے اے ببول دے درخت دے تھلے بیٹھ کے 1400 لوگاں نے بیعت کی تھی سونیا میں تیرے نال بھی راضی، تینا 1400 دے 1400 نال بھی راضی ہو گیا ہوں۔ اور دیکھو اسی عمل کرنے ہیں، نماز پڑھنے ہیں، روزہ رکھنے ہیں، قربانی کرنے ہیں، اعمال کرنے ہیں، اللہ راضی ہو جائے اس واسطے عمل کرنے ہیں، پھر بھی پتہ نہیں قبول ہوئی ہے کہ نہیں، پھر بھی پتہ نہیں اللہ نو منظور ہے کہ نہیں، رب راضی ہویا کہ نہیں ہویا،
پیغمبر دے صحابہ دے صرف ایک بیعت کرنا رب نے آسمان تو قرآن نازل کر دیتا سونیا میں 1400 دے نال راضی ہاں تو محمد زمین تے راضی میں رب آسمان تے راضی میں نہ راضی ہاں۔ اور سنو پھر عثمان ابن عفان اللہ نے کیسا دل اور کیسا جگر دیتا ہے، کیسی سخاوت دیتی ہے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اے سیدنا عثمان ابن عفان جنگ بدر دا موقع ہے تے میرے پیغمبر دی بیٹی رقیہ رضی اللہ تعالی عنہ بیمار نے۔ آقا فرماندے نے عثمان بہت زیادہ بیٹی بیمار تے کائنات دے پیغمبر فرماندے نے عثمان تسی بدر دے وچ شریک نہیں ہو، جنگ واسطے نہیں جاؤ، جہاد واسطے نہیں جاؤ، تسی گھر رہ کے اپنی بیوی دا خیال کرو، بنت پیغمبر دا خیال کرو، پیغمبر دی بیٹی بیمار ہے۔ آقا فرماندے نے عثمان میری بیٹی دا اپنی بیوی دا خیال کرو، تسی جنگ دے اندر شامل نہیں ہو گے، اللہ تنو بدر دے شریک صحابہ دا اجر عطا فرما دے گا۔ اللہ نے تو انہوں بلا شرکت بدر دا اجر عطا کرنا ہے۔ اور یہی بات میرے پیغمبر علیہ السلام نے سیدنا عثمان ابن عفان نو شرکت کرے بغیر، جہاد کیتے بغیر، میدان دے اندر گئے بغیر سیدنا عثمان ابن عفان نو بدر دے شہداء بدر دے شریکان دے اندر شامل کیتا ہے۔ جڑے لوگ بدر دے اندر شامل سن انہاں دے اندر اللہ دے پیغمبر نے انہاں نو شمار کیتا ہے۔ اور سننا ذرا جدو بدر دے اندر اللہ نے فتح دیتی ہے میرے پیغمبر واپس لوٹ کے آ رہے ہیں، نعرہ تکبیر لگ رہی ہے، تکبیران دے نعرے بلند ہو رہے ہیں، پیغمبر دے دین دا جھنڈا بلند ہو رہا ہے۔ آقا علیہ السلام دائیں بائیں ویکھ دینے، کھبے سجے ویکھ دینے، عثمان اگو روندے ہوئے نظر آئے۔ آقا سمجھ گئے لگدا ہے میری بیٹی دنیا تو رخصت ہو گئی ہے۔ پیغمبر دائیں بائیں ویکھ دے ہون گے، پیغمبر دیکھ رہے سن اور سمجھن والے سمجھ رہے سن، پیغمبر دیاں اکھیاں کی تلاش کر رہی ہیں، ساری دنیا نظر آ رہی ہے، سارے لوگ نظر آ رہے ہیں، میری بیٹی رقیہ نظر نہیں آ رہی۔ آقا فرماتے ہیں عثمان پریشان نہیں ہونا، عثمان اللہ نے تینوں بڑی عظمت عطا فرمائی ہے، عثمان تو پریشان نہیں ہونا، عثمان تو میرا دل اتنا ٹھنڈا کیتا ہے، میری بیٹی نو اتنا سکھ پہنچایا ہے۔ عثمان تو میری بیٹی فوت ہو گئی ہے، عثمان میں دوسری بیٹی ام کلثوم دا نکاح تیرے نال کر دیاں گا۔ عثمان تو میرے دل نو اتنا سکون دیتا ہے، عثمان میں اپنی دوسری بیٹی دا نکاح تیرے نال کر رہے ہیں۔ اور سنو میرے پیغمبر علیہ السلام دی جو دوسری بیٹی ام کلثوم فوت ہو گئی ہیں، آقا علیہ السلام دے کول عثمان موجود نے، عثمان رو رہے ہیں، عثمان کہندے نے سونیا پہلے میری نسبت پیغمبر دے داماد دی نسبت سی، پہلے میری نسبت پیغمبر دے بیٹے دی نسبت سی، اج میری نسبت ایک عام تاجر دی نسبت ہے، اج میری نسبت مکے دے مدینے دے رہائشی دی نسبت ہے، اج میں عثمان ہاں، پہلے میں پیغمبر دا داماد عثمان سا، پہلے میں پیغمبر دا بیٹا عثمان سا، اج میں نو پیغمبر دے نسبت دا، اج میں نو پیغمبر دی نسبت نہیں ملے گی۔ آقا علیہ السلام نے جڑی بات ارشاد فرمائی ہے میرے پیغمبر فرماندے نے عثمان اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں ایک ایک کر کے مردیاں جاندیاں میں 40 بیٹیاں دا نکاح تیرے نال کر دیندا، میں 40 بیٹیاں یکے بعد دیگرے تیرے نکاح دے اندر دے دیندا۔ عثمان تو اتنا اچھا عثمان، اتنا اعلیٰ اخلاق دا عثمان، اتنے اعلیٰ برتاؤ والا عثمان، اتنے عمدہ اخلاق والا عثمان۔ اور سننا ذرا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت، پیغمبر علیہ السلام دنیا تو رخصت ہو گئے اور آپ دے بعد سیدنا ابو بکر صدیق دی خلافت آئی۔ سیدنا صدیق دی خلافت دا تقریباً 1 سال گزر چکے ہیں، یعنی نبی کائنات نو دنیا تو رخصت ہویا 1 سال دا عرصہ گزر گیا ہے تے ہویا کیے اللہ دیاں کرنیاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم دا شہر مدینہ اور مدینے دے اندر قحط آ گیا، قحط پہ گیا، بارش نہیں ہو رہی، پینے دا پانی نہیں، کھانے واسطے اناج نہیں۔ خلافت اسلامیہ دے امیر سیدنا ابو بکر صدیق پریشان نے، کی بنے گا؟ پیغمبر دا شہر مدینہ اور اس برکت والے شہر دے اندر قحط پہ گیا، کی کریے؟ سیدنا عثمان ابن عفان
رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے تاجر سن، بہت بڑے تاجر بزنس مین. شام دے علاقے تو گندم منگوائی، شام دے علاقے تو گندم منگوائی، اور گندم کنی سندر آتے آمدے نال سیدنا عثمان ابن عفان نے 1000 اونٹ، 1000 اونٹاں دی لائن لمبی کتار شام دے علاقے تو گندم منگوائی ہے. توجہ کرو، سوچو ذرا 1000 اونٹ تے کتنی گندم آئے گی، اور کون ہے ایسا تاجر جو اس وقت 1000 اونٹ لوگاں دے اندر تقسیم کرے؟ کون ہے ایسا شخص جو 1000 اونٹ لوگاں دے اندر گندم تقسیم کرے؟ کوئی ایسا جگر اللہ ماشاءاللہ کوئی بندہ ایسا جگر نہیں رکھتا. پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عثمان ابن عفان نو کچھ گندم منگانے دے اندر کچھ دن لگ گئے. سیدنا ابو بکر صدیق کہنے لگے عثمان تو نیکی تو کدی پیچھے نہیں رہا، عثمان بڑے دن ہو گئے نے، قحط پہ گیا ہے تو عثمان تیری طرفوں کوئی نیکی نہیں ہوئی. تو عثمان ابن عفان کہنے لگے ابو بکر صدیق اے امیر المؤمنین پریشان نہ ہو، 1-2 دن دا ٹائم دیو. سیدنا عثمان ابن عفان نے 1-2 دن دا وقت دیتا. امیر المؤمنین سیدنا ابو بکر صدیق نے مہلت دیتی تے سیدنا عثمان دا قافلہ 1000 اونٹ دا قافلہ شام تو مدینے پہنچ رہے ہیں. تے جڑے خریدار ہوندے نے وہ بڑے چلاک ہوندے نے، دوڑ کے مدینے چوں باہر چلے گئے. عثمان قیمت لے لے، 1 گنا قیمت لے لے، 2 گنا لے لے، 3 گنا لے لے، 4 گنا لے لے، 5 6 7 10 گنا لے لے. سیدنا عثمان فرماندے نے نہیں نہیں، میں اس تاجر نال تجارت کیتی ہے جڑا میں نو 70 گنا دین واسطے تیار ہے. سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ انہاں تاجرانو، انہاں آڑتیانو، انہاں لوگانو، خریدارانو قریب نہیں ہون دیتا. مدینہ منورہ دے اندر لے آ کے اونٹاں دی قدار مسجد نبوی دے اندر بن دیتی ہے. بعض محدثی مفسرین نے لکھے ہے، بعض تاریخ نگارہ نے لکھے ہے سیدنا عثمان دا قافلہ پہلا اٹھ مدینے دے اندر سی تے آخری اٹھ اجے شام تو چل رہا سی. اتنی لمبی لائن اور قطار. تے سیدنا عثمان ابن عفان فرماندے نے اے مدینے دے اندر رہنے والوں، مسلموں، غیر مسلموں، یہودیوں تے مسلمانوں، سارے دے سارے واسطے اعلان ہے جدے کول گندم کوئی نہیں، کھانے واسطے چیز کوئی نہیں، آٹا کوئی نہیں، سوان کوئی نہیں، عثمان دا اعلان ہے 1000 اونٹ دی قطار ہے، جنہ کسے نو سامان چاہیے آ کے لے جاؤ، عثمان دے خزانیاں دے منہ کھلے نے، عثمان دے خزانیاں دے منہ کھلے نے، آؤ جنی ضرورت ہے لے جاؤ. اور ایتھے ہی بس نہیں، جنگ تبوک بہت لمبا سفر، پتھریلا علاقہ، پتھراں پہاڑاں دے اندروں گزر کے جانا سی، بڑا مشکل سفر ہے. رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے صحابہ جنگ کرنے واسطے جانا ہے اور بڑا مشکل سفر ہے، دسو کون کتنا چندہ جمع کروائے گا، کون کتنی امداد کرے گا اسلامی لشکر دی؟ سیدنا ابو بکر صدیق، واہ ابو بکر میں تیری عصمت قربان، ہمیشہ دی طرح اٹھے گھر گئے تے جنہ گھر دے اندر سامان موجود ہے سارا بننا شروع کر دیتا ہے، اکٹھا کرنا شروع کر دیتا ہے. گھر دے اندر جتنا سامان موجود ہے لے کے مسجد نبوی دے اندر آ گئے، پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے آ گئے، یا رسول اللہ جتنا سامان موجود ہے سارا لے آیا. اور دیکھو سیدنا ابو بکر صدیق نو جدو گھر دے اندر چلے دیوار تے ہاتھ مار رہے نے، دیوار تے ہاتھ پھیر رہے نے. کسی نے پوچھا ابو بکر ہے کی کر رہے ہو؟ کہندے میں ہاتھ دیوار تے ہاتھ مار کے چیک کر رہے ہیں کوئی ایک سوئی، کوئی ایک لوہے دا کل بھی دیوار دے اندر ٹھکیا نہ رہ جائے، وہ بھی پیغمبر دی خدمت دے اندر پیش ہو جائے، ایک کل بھی نہ بچے. وہ بھی کتے نہ کتے خیمے دی کلی لگانے واسطے، خیمے دی جناب رسی بننے واسطے وہ کل بھی کم آئے گا. میں ایک دیوارہ دے اندر ہاتھ مار کے وہ کل تلاش کر رہے ہیں، کوئی ایک کیل بھی نہ بچے، سب کچھ پیغمبر دے نثار اور قربان. سیدنا عمر کہندے نے اج میں ابو بکر صدیق ہمیشہ نیکی دے اندر اگے ود جاندے نے،
اج میں ابو بکر نو اگے نہیں لنگن دینا، اج میں بہت نیکی کرنی ہے۔ سیدنا عمر دوڑے نے، گھر گئے نے تے گھر دا سارا سامان جمع کیتا ہے، سامان دے دو حصے کر دیتے نے، ایک گھر دے اندر رکھے ہے تے دوسرا حصہ اٹھا کے مسجد دے اندر لے آئے نے۔ تے جدو بات چیت ہون لگی، آقا فرماتے نے میرے صحابہ کنا کنا سامان لے کے آئے ہو؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نیکی دا مقابلہ رہندا سی، ساڈا تے مقابلہ ہے، اینے 2 مکان بنا لینے، میں 3 بناونے نے، ایندے کول 10 ایکڑ ہے، میں 20 ایکڑ بناونی ہے، ایدے کول فلاں سواری ہے، میں اس تو اچھی سواری خریدنی ہے، ایدے کول فلاں طرح دا کپڑا ہے، ایدی فلاں بزنس ہے، میں اس تو بھی اچھا بنانا ہے۔ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مقابلہ کر دے، نیکی دا مقابلہ۔ کائنات دے پیغمبر نے پوچھا ابو بکر کی لے کے آئے ہو؟ کہنے لگے سونیا سارا کاری چک کے لے آیا۔ عمر تسی کی لے ہو؟ سونیا گھر دا ادھا سامان لے کے آیا۔ سیدنا عمر بن خطاب کہندے نے مینوں اس دن یقین ہو گیا میں کدی بھی ابو بکر تو اگے نہیں لنگ سکتا۔ جنی حیثیت اور طاقت سیدنا ابو بکر صدیق سی سامان لے کے آئے، جنی حیثیت اور جنی طاقت سیدنا عمر بن خطاب دے کول سی، جتنی مالی وسعت سی، مال لے کے آئے، جمع کروایا۔ تے کائنات دے پیغمبر فرماندے نے عثمان اجے تو نہیں اٹھیا۔ عثمان دی طرف آواز نہیں لگی، عثمان تو نہیں اٹھیا۔ عثمان اٹھے نے، یا رسول اللہ میری طرفوں 100 گھوڑا لکھ لو تے 100 اٹھ لکھ لو۔ 100 گھوڑا 100 اٹھ بیٹھ گئے۔ آقا فرماتے نے عثمان اے سامان تے بہت تھوڑا ہے، سفر بہت لمبا ہے، تعداد بہت زیادہ ہے صحابہ کرام دی، سواریاں بہت تھوڑیاں نے، پھر کھڑے ہو گئے، یا رسول اللہ ایک 100 اونٹ اور لکھ لو میری طرفوں۔ بیٹھ گئے یا رسول اللہ۔ آقا فرماتے نے نہیں سونے عثمان اجے سامان بہت تھوڑا ہے، پھر کھڑے ہوئے، 300 اونٹ، 400 اونٹ، 500 اونٹ، 600 700 800 900 اونٹ۔ آقا فرماتے نے عثمان نہیں اجے تسلی نہیں ہوئی، پھر کھڑے ہوئے، 10ویں دفعہ کھڑے ہویا۔ عثمان فرمان لگے سونے میری طرفوں 1000 اٹھ لکھ لو تے 300 گھوڑا لکھ لو۔ اور ایتھے ہی بس نہیں، ایتھو اٹھے نے تے کہندے سونے تشریف رکھنا میں کروں کے آ رہے ہیں۔ کر گئے نے تے جا کے سونے اور چاندی نو جمع کیتا ہے تے مورخین نے لکھے ہے، سیرت نگارہ نے لکھے ہے، سیدنا عثمان ابن عفان نے اپنی چولی نو پھیلایا ہے تے چولی دے اندر سونے دے سکے، چاندی دے سکے، سونا بھی جمع کیتا، چاندی بھی جمع کیتی۔ 5 کلو سونے اور چاندی دے سکے لے آ کے میرے پیغمبر ممبر تے بیٹھے نے۔ آقا نو فرماتے نے سونے اپنی جھولی دے اندروں نکال کے میرے پیغمبر دی جھولی دے اندر ڈال دیتے نے۔ 5 کلو سونا اور چاندی میرے پیغمبر دی چولی چ جدو ڈالے آقا فرماتے نے، آقا اس سامان نو کدی اتے کر دینے، کدی تھلے کر دینے، کدی کھبے کر دینے، کبھی سجے کر دینے۔ آقا الفاظ کی فرماندے نے ما ذر عثمان ما عمل بعد اليوم، ما ذر عثمان ما عمل بعد اليوم۔ عثمان تو میرا دل اتنا خوش کر دیتا ہے، عثمان اج دے بعد تو کوئی بھی عمل نہ کرے مولا نے تینوں جنت نصیب فرما دیتی ہے۔ عثمان تو کوئی بھی عمل نہ کرے، عثمان